کھیسک دساویں تیرے چندر چمدے بچھاویں تیرے سادی کنگھی وی شیشہ وی توں سارے شیشے دی تصویر توں سادی دھڑکن تے پہرا تیرا سارے خوابین دی تعبیر توں سارے گل وچ گلاویں تیرے چندر چمدے بچھاویں تیرے کون تھی سک دساویں تیرے تیرے رستے تے جو ٹر پیوں سارے پیریں تے پھول پے گئے اساں دھرتی دے بے قیمتے ساکو خود اپنے مل پے گئے تے ہیں جینی دے ناویں تیرے چندر چمدے پچھاویں تیرے کون تھی سکدے ساویں تیرے کیا پتا ہجر تیرے اندر کہ تڑی زہر پیندے اساں تیرا غم بھی نہ ہوندا جے کر کیا خبر کیویں جیندے اساں جیندے پے ہیں پساویں تیرے چندر چمدے پچھاویں تیرے کون تھی سکدے ساویں تیرے سادا پوہریا وی ترکا وی توں سارے چنتے تے کن مین وی توں کنڈو رانے فقیریں اتے ترمدے ساون دی کن مین وی توں سارے سر تے کٹاویں تیرے چندر چمدے پچھاویں تیرے کون تھی سکدے ساویں تیرے سارے چوپھیر مجمے وی توں سارے چوپھیر مجمع وی توں سارے اندر دی تنہائی توں ساری ترہدہ تماشا وی توں سارا شاہد تماشائی توں پھر سارے بلاویں تیرے چندر چمدے پچھاویں تیرے کون تھی سکدے ساویں